تو ساندے ماشاءاللہ نویں سی ایم سن اپنی تقریر میں گل کیتی اسی کہ اسی عشق عمران بے مر جلساں تے او بدبختو مرو تے کسی شئی پیچھے مرو کوئی ثواب بھی ہوے تو سانگو تے اللہ واسطے تے اللہ دے نبیاں واسطے تے جہاد دی راہ وچ مرو کوئی ثواب بھی ہوے تے عشق عمران وچ مرنے نال نہ تو اس تے مزار بن دے تے نہ تو سانگو کوئی ثواب ہو سی نویں نویں شکلاں بدلنے نال عوام دا افاقہ نہیں ہوندا تے عوام کم منگدی ہے عوام اور نہ انی ہے نہ گونگی ہے نہ بہری ہے انہاں کو کام چاہیے فلاح و بہبود چاہیے ترنے نہیں چاہیے اے نواں ٹولا آنے کے لیے ہر دوے تہاڑے احتجاج واسطے احتجاج دے نا تے نکل آندے ملک پہ امن امان تباہ برباد کر چھوڑ دین ملک پہ آگ لا چھوڑ دین عوام کم منگدی ہے عوام اور نہ انی ہے نہ گونگی ہے نہ بہری ہے انہاں کو کام چاہیے فلاح و بہبود چاہیے جناب اسپیکر بڑے واسطے آج مجھ خوشی دا تہاڑا ہے کہ آج مو کو اپنی زبان پہ اور علاقائی زبان پہ بولنے دا موقع ملیا اور اپنی عوام دی نمائندگی کرنے دا حق ملیا سب تو پہلے اس اسمبلی فلور پہ جناب اسپیکر دا میں شکریہ ادا کر ساں کہ کل انہاں سن گوجری زبان کو باقاعدہ طور تے منظور کی مائک آن کر دے پلیز جی آنے میں ہو گیا اچھا جناب اسپیکر شکریہ ادا کر ساں کل تو سن جڑا گوجری زبان دا دی منظوری دیتی لیکن بدقسمتی نال میں اسمبلی میں موجود نہ آسیاں اسی وقت میں نشاندہی ضرور کر دیاں اور نال ہی تو اس کا مچ شکریہ کہ یہ مائک آن کر دے اب ری سٹارٹ کریں کوئی پرابلم ہے میرے خیال میں مائک آن ہے میڈم السلام علیکم جناب اسپیکر آج بڑے واسطے مجھ خوشی دا دن ہے اور بلکہ خوشی دا تہاڑا ہے کہ مو کو آج اپنے علاقائی زبان پہ اور اپنے علاقے دے عوام واسطے بولنے دا موقع ملیا وہ بھی اپنی زبان پہ تے نال ہی توساں دا مچ شکریہ جڑا توساں کل گوجری زبان دی منظوری دیتی اور نال ہی مو کو دکھ ہے کہ اس وقت عوام پہ میں موجود نہ آسیاں جڑے ویلے توساں گوجری زبان کو کروائی دا حصہ بڑھایا اور انہاں لوکاں دے نا تک نہ کہہ دے جنہاں لوگاں سن گوجری زبان دی بنیاد رکھی مڑے سمیت قرارداد پیش کرنے والے جناب سردار محمد یوسف صاحب کے بیٹے پارلیمانی لیڈر شاہجہان یوسف صاحب جنہوں نے قرارداد پیش کی جس میں بھی شامل تھی اور ہمارے پارلیمانی لیڈر بھی ہے تو ان کا نام لینا بھی یاد نہ رہا افسوس اس گلا ہے کہ تو اسمبلی تو باہر دے لوگاں دا نا کہدا اور اساں دا نا کہنا بھول گئے ہو جنہاں لوگاں دا کہدا استے پرائن قابل احترام ہے ناسی ان دی عزت کردے ہاں اساں کو اس چیز دا دکھ نہیں دکھ اس چیز دے کہ وہ والی گل نہ ہوے نا تیرا تے گراں میرا تے اور دوسرا جدو مشتاق غنی صاحب اسپیکر آسے 2021 میں انہاں سن باقاعدہ طور تے منظوری کرا لیا سی گوجری زبان دی اور شینہ زبان دی تعلیمی نصاب میں شامل کرا لنے واسطے اور منظوری دیتے گیا سی لیکن اساں دی بدقسمتی کے صوبائی حکومت سن اس تے بالکل کوئی امپلیمنٹ نہیں کیتا اور اس تے عمل درآمد نہ ہو کے آسا تے مڑا مطالبہ تو جناب اسپیکر اس ایوان نال مطالبہ ہے کہ تسی اس کو باقاعدہ طور تے گوجری زبان کو اور شینہ زبان کو تعلیمی نصاب دا حصہ بڑھاؤ سمجھ نہیں آئی کیا بولے ہمیں تو آ رہی ہے اچھی گل ہے جنہاں کو نہیں صبر آ رہی سمجھ آ رہی حوصلے نال سنو پھر ایسا سے سیکھ جائیں گے سارے تو ساندے ماشاءاللہ نویں سی ایم سن اپنی تقریر میں گل کیتی اسی کہ اسی عشق عمران بے مر جلساں تے او بدبختو مرو تے کسی شئی پیچھے مرو کوئی ثواب بھی ہوے تو سانگو تے اللہ واسطے تے اللہ دے نبیاں واسطے تے جہاد دی راہ وچ مرو کوئی ثواب بھی ہوے تے عشق عمران وچ مرنے نال نہ تو اس تے مزار بن دے تے نہ تو سانگو کوئی ثواب ہو سی اسی زبان میں بات کرے کوئی جواب نہیں دے گا آپ کو بے فکر ہوئے اچھا بس صاحب دے لے گا نالی سی ایم صاحب دی جڑی سمجھ نہیں آ رہی جی میڈم
پلیز स्पीकर साहब تقریر मंजूरी ते तुसां चाह दी इनको दी भी गोजरी दी या को समझ लोगों को नहीं आंदी असी केड़े पासे जुला پتہ نہیں اس پہ تھینک یو کہے کہ کیا کہے بھی. چلے ٹھیک اچھا چلو اسی ایجنڈے تے آندے امن و امان دا اج کل جڑا ایجنڈا چلدا لگے دا اغوانی ماجراں دا اسی اس دے بارے میں گل کردے ہاں. اے تے او چڑکو جوگن جنہ 39 سال دی استی میزبانی دا اساں کو او سلا دیتا کہ اس جس تھالی میں کھادا اسی میں چھید کیتا تے تو ساں دی اپنی پارٹی والے دا بڑا مشہور فرمان ہے پے پے ہوندا تے پتر پتر ہوندا تے اساں ہی رکھے اساں ہی میزبانی ہوندی کیتی تے وہی گل ہوگی میری بلی مجھے کو میاؤں تے اساں دے فیلڈ مارشل صاحب سن انہاں بلیاں کو ایسا نوچیا کہ انہاں کو لگ پتا گیا کہ پے پے ہی ہوندا تے پتر پتر ہی ہوندا. سمجھ ہی نہیں آ رہی تو میڈم ٹائم کا ٹائم پہ ذرا دھیان دیں میڈم. جی جناب اسپیکر اساں دا جڑا ہے نا کہ نویں نویں شکلاں بدلنے نال عوام دا افاقہ نہیں ہوندا تے عوام کم منگدی ہے. عوام اور نہ انی ہے نہ گونگی ہے نہ بہری ہے انہاں کو کام چاہیے فلاح بہبود چاہیے ترنے نہیں چاہیے. اے نواں ٹولا آنے کے لیے ہر دوے تہاڑے احتجاج واسطے احتجاج دے نا تے نکل آندے ملک پہ امن و امان تباہ برباد کر چھوڑ دین ملک پہ آگ لا چھوڑ دین. میڈم ایجنڈے پہ آ جائیں ایجنڈے پہ آ جائیں ایجنڈے پہ بات کریں. سر یہی تو مسئلہ ہونے ان کو منظور کی تھی ہے مڑی تے ان کو پہ پہلی تقریر ہے. اچھا جناب اسپیکر دیکھو نا مشکل ہے ان کو سب کچھ نہیں آ رہی. خیر جی اچھا جی دوستا سب تو پہلا جمہوری آ کے احتجاج کرنا جمہوری آ کے ملک پاکستان دا امن تباہ و برباد کرنا جمہوری حق نہیں. سکول کالج یونیورسٹیاں روڈ بند کرنا جمہوری حق نہیں. تے جمہوری آ کے لوگاں واسطے آسانی پیدا کرنا یہ کہڑی گل ہوئی کہ بندے واسطے پیا ملک ڈوبے لوگ مردن مرن بس ایک بندہ زندہ رہے جس کا نام ہے عمران خان. ٹھیک ہے تھینک یو میڈم تھینک یو. اے تے پھر غلطی اے تے نا انصافی ہے. تھینک یو